إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا سیانے کہندے نے جیڑی ہووے خواب بیڑی ہندیوں اس دیئے تعبیر چنگی جیڑی ہووے خواب بیڑی ہندیوں اس دیئے تعبیر چنگی کئی پھل کھان نگن کوڑے پر ہندیے ان دی تاثیر چنگی تے بندیاں وچوں کئی بندے جندے وچوں بوڑے تے اتوں تصویر چنگی ساجد تو اس نو چنگا جان ہووے دنیا تے جس دی اخیر چنگی ہر قسم دی حمد و ثنا بادشاہ کی شہنشاہ کی اس اللہ وحدہ لا شریک دی ذات گرامی اس وقت درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی موضوع سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں
واجب الاحترام معززات مکرمات پردہ نشی روحانی اسلامی ماں اور بہنوں، اللہ کریم دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اللہ شرح صدر فرمائے، منو کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک اندر ایک جگہ تے صرف آپ ہی جہنم تو بچن دا حکم نہیں دیتا، آپ ہی جہنم تو نجات حاصل کرن دا حکم نہیں دیتا، بلکہ ایوی آکھیا یا ایوہ الذین آمنوا قو انفسکم و اہلیکم نارا، اے ایمان والیو قو انفسکم، اپنیاں نفساں نو بچاؤ، اپنیاں جاناں نو بچاؤ، و اہلیکم نارا، تی اپنے گھر والیوں نو بھی بچاؤ کس چیز تو؟ نارا جہنم دی اگ تو، یعنی کہ آپ بھی بچنے تے اپنی قریبیاں نو بھی بچانا ہے، کیتے اللہ فرما رہے نے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، کہ ساڑھے عذابہ تو اپنے قریبیاں نو ڈراؤ۔ آج دا میرا خطبہ جمعہ انشاءاللہ انہاں دو آیات تے مشتمل گفتگو ہوئے گی کہ سب تو پہلا اساں آپ بچنا ہے تے پھر اساں کنہاں نو بچانا ہے؟ اپنی قریبیاں نو۔ کوئی بھی رشتہ زیادہ قریبی ہے، سب نالو زیادہ بندے دا قریبی رشتہ او دے گھر والے ہویا کر دینے، او دے عزیز و اقارب، انہاں دے بہن بھائی، ماں باپ، اس تو بعد پھر دوست یار سجن بیلی عزیز ہویا کر دینے۔ نبی پاک علیہ السلام دا فرمانے، نبی پاک علیہ السلام نے فرمایا عورت اگر نہیں کہ ادھی تربیت اسلام دے مطابق ہوئیے تے ضرور ضرور عورت اپنے بچیاں دی اگوں اپنی نسل دی تربیت اسلام دے مطابق کرے گی، تے اگر عورت دی ہی تربیت نہیں کیتی، لڑکی دی ہی تربیت نہیں کیتی، پھر قطعاً اے امید نہ رکھیا جے کہ انہاں دیاں نسلاں دے اندروں قاری القرآن بنن گے، عالم دین بنن گے، اللہ دے ولی بنن گے، امام بخاری بنن گے، قطعاً نہیں۔ آج دا میرا خطبہ جمعہ مثالی خواتین، اللہ دیاں نیک خواتین انشاءاللہ ایدی تے گفتگو ہوئے گی۔ میں دعا کرنا اللہ تعالیٰ سانو سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ دا قرآن سنیے، ایمان تازہ کریے۔ اللہ دا قرآن کی کہہ رہے ہے، میری اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا، کتنے اللہ فرما رہے نے
وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ طرح طرح دیاں چیزاں اللہ دا قرآن بیان کر دے، لیکن اتھے اللہ تعالیٰ نے بڑی خاص چیز دا ذکر کیتا، فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم وَأَغْلِيكُمْ نَارًا، فرمایا اے ایمان والیوں تو آپ بھی جہنم دی آگ تو بچنا ہے، اپنے قریبیاں نو ہی بچانا ہے، آپ بھی نیک عمل کرنے نے، اپنے قریبیاں کولوں بھی کروانے نے، آپ بھی جنتی بننا ہے، اپنے قریبیاں نو بھی جنتی بنانا ہے، یعنی کہ اپنے گھر والیاں نو بھی جنتی بنانا ہے، آپ بھی جہنم چوں نکلنا ہے، اپنے گھر والیاں نو بھی جہنم تو آزاد کروانا ہے۔ میں اپنی علم دے مطابق ایک گل کیندا گنا، مرد دا بھی علم رکھنا بڑا ضروری ہے، مرد نیک ہوئے گھر دی اندر بڑا ضروری ہے، لیکن مرد جنہ مردی نیک ہوئے جب تک عورت گھر دی اندر نیک نہیں، بندے دیاں نسلاں نیک بن دیاں نہیں بن دیاں، کیونکہ مرد دا کم کی ہویا کر دے، مرد نے کمانا ہے، اپنی بیوی بچیاں دا پیٹ پالنا ہے، لیکن تربیت ماں کریا کر دیئے، تربیت ایک عورت کریا کر دیئے، اسی وجہ تو کیا گیا ہے ماں دی گود تو لے کے قبر تک ساری زندگی بندے دی درس گائے، ساری زندگی بندے دی درس گائے، یعنی کہ درس گاہ دا جرا پہلا سٹیپ پہ ایک ہے ماں دی گودے، اگر ماں پڑھی لکھی ہے نیکیاں وال راگ بے نیکیاں کر دیئے، اسلام دا علم رکھن والی ہے، اسلام دے مطابق زندگی بسر کرن والی ہے، پھر 99% چانس نے کہ اے جیڑی ماں ہے، اے جیڑی عورت ہے، اے دیاں نسلاں نیک بنن گیاں، اے دیاں نسلاں نیک بنن گیاں، تے قاری القرآن بنن گے، انہاں دیاں نسلاں دے اندروں حافظ قرآن بنن گے، عالمی دین بنن گے۔ تے اگر ماں نیک کوئی نہیں، اگر تیری بیوی نیک کوئی نہیں، آپ تو تہجد گزاریں، پھر بھی تیری اولاد دا پکا پتہ نہیں کہ تہجد گزار بن جاوے، اللہ اگر میرا رب چاہے تے ہو سکتا ہے، تو پتہ چلیا ماں دا نیک ہونا بڑا ضروری ہے، ایک عورت دا نیک ہونا بڑا ضروری ہے۔ اللہ نے فرمایا قُوَّ أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، فرمایا آپ بھی جہنم تو بچنا ہے، تے اپنے قریبیاں نو بھی بچانا ہے۔ آج دا خطبہ جمعہ بڑا سبق امید ہے، ایک ایک بات اپنے دل دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے، ایک ایک بات قرآن و حدیث والی، نبی پاک علیہ السلام نے فرمایا ہر حاکم دے کولوں دا سوال کیتا جائے گا، پہلا بھی بڑی بڑی حدیث مبارکہ بیان کر چکے ہیں، فرمایا ہر حاکم دے کولوں، ہر ذمہ دار بندے دے کولوں ایدی ذمہ داری دے بارے پوچھیا جائے گا، ایدی ذمہ داری دے بارے سوال کیتا جائے گا، یعنی کہ ایک باپ ایدی کولوں ایدی گھر دے بارے پوچھیا جائے گا، ایدی کولوں ایدی اولاد دے بارے پوچھیا جائے گا،
تے ایک ماں کولوں بھی پوچھیا جائے گا او دے سپرد دے او دا گھر بن جاندا ہے اپنے گھر دی سربراہ بن جاندی ہے اپنا خامن جدوں دا خامن دن وقت اندے واسطے کمان چلا جاندا ہے تے پیچھے سربراہ دی عورت بن جاندی ہے پیچھے سربراہ دی اغلیہ بن جاندی ہے ایدی اہلیہ دے کولوں میں سوال کیتا جائے گا ایدی گھر دے بارے سوال کیتا جائے گا تے کیوں نہ تیاری اس طرح دی کر لئیے اگر ساڑھے کل سوال کیتا جائے نا اسی اللہ دے سامنے ڈگمگائیے نا بلکہ سینہ تان کی اسی کہن والے بن جائیے اسی تے اپنا گھر اس طرح دا بنایا جس طرح دا اللہ دا قرآن نے حکم دیتا سی اساں اس طرح دی اپنیاں بچیاں دی تربیت کیتی ہے جس طرح دی اللہ دا قرآن کہندا رہے آئے کیونکہ اللہ دا قرآن فرما رہی ہے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا فرمایا آپ بھی جہنم تو بچنے تھے اپنے قریبیاں نو بھی بچانا ہے گھر والیاں نو بھی بچانا ہے ایک حدیث مبارک اندر تھے اس طرح دے الفاظ نے ایک نمازی بندہ تہجد گزار بندہ نیکو کار بندہ قیامت والے دن پھڑیا جائے گا تے ایدہ قصور کی ہے اللہ دی ذات حکم دے بھی تو ہمسایاں دے حقوقاں دا خیال نہیں سے رکھتا گال توجہ نہ سنیا جے تے وہ بندہ کبھی گاللہ سنیا میرے تو ود کیلا بندہ خیال رکھتا ہوئے گا یعنی کہ میں تے ہر ایک قسم دا ہمسایاں دے نال حسن سلوک کردا جو پکانا انہاں نو چیک کرانا انہاں نو جناب کھانا بھیجنا ہر ایک قسم دیاں نیکیاں انہاں نال کرنیاں لیکن اللہ سونے کیری کوتاہی ہو گئی ہے کہ اللہ دی ذات فرمائے گی تو نمازہ پڑھنا سہیں لیکن اپنے کدی گوانڈیاں نو آکھیا نہیں کل ہی نماز پڑھن چھوڑ جانا سہیں اذان ہوئیے کروں نکلے تھے کل ہی نماز پڑھن واسطے چلا گئے اپنے ہمسایاں نو اپنے پروسیاں نو اپنے نیبراں نو کدی آکھے ہی نہیں دین دے بارے دسے ہی نہیں تو انہاں دے حق دے ڈاکہ ڈالے ہے تے ایدہ تینوں عذاب وہ کتنا پگئے گا اللہ نے علم دیتا نا علم دی کنجوسی نہیں کرنی چاہی دی علم کئیاں بندے کول بتھیرا علم ہے بڑا سارا علم ہے لیکن بندے علم اپنے تک جناب اپنے تک کنٹرول کر کے بیٹھ رہے ہیں ایسا علم اگے پہنچانا ہی نہیں کتے بیس مبیس ہو جائے تے پھر اسی علم پہنچاواں گے نہیں تے ایسا علم نہیں پہنچانا نہیں نبی پاک علیہ السلام دا مشن ہی کیے اللہ دے پیغمبر دا مشن کیا توجہ کرنا حبیب کبریاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام جیتے کھلون دے جیتے انہوں موقع ملدا جیتے انہوں فرصت مل دی اللہ دیاں گلاں کرن لگ جان دے اللہ دے حکم لوگاں نو سنان والے بن جان دے اسی طرح سانو ہونا چاہیے دے مثالی خواتین کے آنے نبی پاک علیہ السلام نے ہجرت مدینہ کر لئیے ہجرت مدینہ کرن تو بعد نبی پاک علیہ السلام دا پہلا مارکا جنوں جناب جنگ بدر کیا جاندہ ہے غزوہ بدر کیا جاندہ ہے اس غزوے دے اندر مکے دے بڑے بڑے رئیس مند بندے قتل ہو گئے نے اس غزوے دے اندر مکے دے بڑے بڑے چودری بندے نست و نبود ہو گئے نے نبی پاک علیہ السلام دے صحابی حضرت معوذ رضی اللہ تعالیٰ عنہ ایک حدیث اندر انہاں دا نام معاذ آندے ایک دی اندر انہاں دا نام
नाम मुअव्वद आंदा है। यानी कि अबू जाहल नू जिन्ना ने कतल कीता इन्हां दा नाम मुअव्वद रज़ी अल्लाह तआला अन्हु। अबू जाहल नू जिन्ना जनाब जी दा सर तन तो जुदा कीता इस सहाबी दा नाम अब्दुल्ला बिन मसूद है। यानी कि जिन्हें हमला कीता इन्हां दा नाम मुअव्वद रज़ी अल्लाह तआला अन्हु। इन्हां दी बेटी एक इन्हां दी बेटी जनाब मदीना पाक अंदर रह रही है। मक्के दी एक औरत अतर बेचिया कर दी खुशबुआं दा कारोबार करया कर दी। यानी कि खुशबुआं फरोख्त करया कर दी। साडे इस दौर अंदर जिवें कई बीबियां अकलीन ते चादरां वेचण आया कर दियां ने इवें जनाब उस वक्त अतर बेचिया कर दियां औरतां खुशबुआं फरोख्त करया कर दियां औरतां इवें जनाब चलदियां चलदियां इस औरत एक घर के अंदर चली गई। हजरत मुअव्वद रज़ियल्लाहु ताला अन्हु बिनते मुअव्वद ने इन्हां वेलकम कीता इन्हां दी मेहमान नवाजी कीती ते इन्हां दे अतर चेक करन लग पईयां खुशबुआं चेक करन लग पईयां ते जिदों जनाब गल्लां करदियां उस बीबी ने हजरत मुअव्वद दी बेटी कोलों पूछया बिनते मुअव्वद कोलों पूछया दसना तेरे बाप दा नां की है दसना तेरा नसब की है। कई बीबियां नूं आदत हुंदी है जिथे बह जान घर दियां गल्लां पुछण लग जांदियां ने हालो हवाल पुछण लग जांदियां ने। इवें इस औरत ने पुछना शुरू कर दिता ते बिनते मुअव्वद रज़ियल्लाहु ताला अन्हा ने आखिया मेरे बाप दा नां हज़रत मुअव्वद रज़ियल्लाहु ताला अन्हु फलां फलां मेरा नसब नामाई ते फलां फलां मेरा शजरा नज़ब है। इस औरत ने जिदों सुनिया इस औरत नूं गुस्सा आ गया ते कहन लग पई साडे सरदार दे कातल दी बेटी है साडे सरदार दे कातल दी बेटी है। बिनते मुअव्वद ने गल सुनी तवज्जो करिया जे मैं बिल्कुल भी किसी मां बैगन दी दिल आजारी नहीं करना जानदा लेकिन एक गल तवज्जो नाल सुनिया जे उस वक्त दियां मावां बहना अज दियां मावां बहना दे अंदर कितना फर्क है। वो भी मुसलमान सन ते अज दियां भी मुसलमान ने वो भी मां ऐशा दियां बेटियां सन अज दियां भी मां ऐशा दियां बेटियां ने उन्होंने भी नबी दा कलमा पढ़िया अज दियां मावां बहना ने भी नबी दा कलमा पढ़िया। कोई दीन मुख्तलिफ नहीं लेकिन मुख्तलिफ है वे असी दीन ते चलना मुख्तलिफ तरीके इख्तियार कर लेने असी दीन ते चलन दे तरीके अपने अपने बना लेने। हजरत मुअव्वद दी बेटी दे नाल इस औरत ने बड़े गुस्से नाल गल कीती है बीबी तू ते मेरे सरदार दे कातल दी बेटी है। हजरत जनाब बिनते रबी बिनते मुअव्वद ने सुनिया ते कहन लगियां तेरा सरदारी मेरा बाप ओदा कातल है लेकिन तेरा सरदार नहीं मैं ते उन्हों गुलाम मननी आओ मेरा बाप तुहाडे सारियां दे गुलामां दा कातल है। यानी कि अबू जाहल नूं मैं सरदार नहीं मनदी मैं उन्हों अपना गुलाम मननी आओ। अबू जाहल नूं मैं सरदार नहीं मनदी मैं ते उन्हों एक नौकर मननी आओ मैं ते उन्हों एक खादम मननी आओ। हाँ हाँ मेरा बाप एक नौकर दा कातल है मेरा बाप एक जनाब गुलाम दा कातल है। इन्हां दी आपस दे अंदर अनबन हो गई। अल्लाहु अकबर अल्लाह ते बिनते मुअव्वद ने इस्लाम दी इस तरह पहरेदारी की थी इस्लाम दी इस तरह चौकीदारी की थी। है कोई अज दियां खवातीन है जिन्हां दे दिल दे अंदर इस तरह दा इस्लाम दा जज्बा होवे इस तरह दा इस्लाम दा जज्बा मौजूद होवे इस तरह इस्लाम दी ताबेदारी ते इस्लाम दी पैरोकारी मौजूद होवे। बिनते मुअव्वद ने आखिया ले जा
اپنیاں خوشبوواں تے اپنیاں ترات نو میں تیریاں خوشبوواں نو ہاتھ بھی نہیں لگانا چاہتی کیونکہ تیرا میرے پاک محمد دا ویری ہے او دا میں نا سردار کہنا تے دور دی گالے او دے نام دی اگے سردار سننا بھی نہیں چاہتی انہوں میں غلام مننی آؤ انہوں میں ایک نوکر مننی آؤ تے میں برملا توڑتے اعلان کرنے آؤ نبی پاک علیہ السلام دا جیرا کن جناب دشمنے نبی پاک دا جیرا بیریے ہی تو آڈا تے سردار بن سکتا ہے لیکن ساڑھے واسطے ایک خاتم ہے ساڑھے واسطے ایک نوکر تے غلام ہے میری تجارت ختم ہوندیے تے ہو جائے میری تجارت ختم ہوندیے تے ختم ہو جاوے میرا لین دین مقدے تے ختم ہو جاوے لیکن میں اس بندے نال تجارت اس عورت نال تجارت کاری نہیں سکتی جڑے میرے محمد دی دشمن نو اپنا سردار کہندی ہوئے اے سن اس طرح دیاں عورتاں جس طرح دا اللہ دا قرآن کہنے آئے جس طرح دا اللہ دے قرآن نے حکم دیتا ہے اللہ دا قرآن کہندا کی پہ آئے فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا فرمایا اپنے آپ نوی جہنم تو بچانا ہے اپنے قریبیاں نوی جہنم تو بچانا ہے تو جدوں اس طرح دیاں عورتاں ماما بن دیاں نے اپنے بچیاں والیاں بن دیاں نے انہاں دے بچے ڈانس کرنے والے نہیں بن دے انہاں دے بچے مشرک نہیں بن دے انہاں دے بچے لوکاں دیاں عزتاں داغدار کرنے والے نہیں بن دے انہاں دے بچے کی بن دینے انہاں دے بچے قاری القرآن بن دینے انہاں دے بچے عالم دین بن دینے انہاں دے بچے عالم بعمل بل دینے انہاں دے بچے امام بخاری تے امام نسائی ورگ بن دینے انہاں دے بچے نیک تے پیروکار بنیا کر دینے اللہ دے اس طرح دیاں ماما ہونے جنہاں دے دل اندر محبت تے میرے پیغمبر دی پیارے تی اللہ دے قرآن دا محبت تے نبی دے فرمان دی اللہ اکبر اللہ آج بھی کلمہ پڑھن والیاں ماما بہنا موجود نے آپ بھی ڈرامے ویکھن گیاں بچیاں نوی وکھان گیاں آپ بھی گانے سنن گیاں اپنی بچیاں نوی سنان گیاں آپ بھی بے گیائی کرن گیاں اپنی بچیاں کل بھی بے گیائی کروان گیاں آپ بھی لوگاں دیاں عزتاں داغدار کرن والیاں بن جان گیاں اپنیاں بیٹیاں نوی اسلام تو گھٹ کے تے دین تو گھٹ کے انہاں دی تربیت کرن گیاں او جدوں ماواں ٹک ٹاکراں بنن جدوں ماواں ڈرامے ویکھن والیاں بنن جدوں ماواں گانے سنن والیاں بنن انہاں دیاں بیٹیاں نیک نہیں بن سکدیاں الا اگر میرا رب چاہے الا اگر میرا رب چاہے پھر انہاں دیاں بیٹیاں نیک بن سکدیاں نے نہیں تے 90% جنہاں دیاں ماواں ڈرامے ویکھن والیاں بیٹیاں ڈرامے ویکھن والیاں ماواں گانے سندیاں نے بیٹیاں گانے سندیاں نے ماواں بے حیائی کردیاں نے بیٹیاں بے حیائی کردیاں نے ماواں بے پردگی کردیاں نے بیٹیاں بے پردگی کردیاں نے گھراں دے گھر بے نمازی بن گئے نے گھراں دے گھر مشرک بن گئے نے گھراں دے گھر ڈرامے ویکھن والے بن گئے نے گھراں دے گھر میوزک سنن والے بن گئے نے وجہ کیے ماں بھی ڈرامے ویکھ دیے تے او دے نال دی بیٹی بھی ڈرامے ویکھ دیے ماں بھی گانے سن دیے او دی بیٹی بھی گانے سن دیے لیکن اللہ دا قرآن دے تو اپوزٹ حکم دیندا پیا ہے فرمایا کو انفسکم و اہلیکم نارا آپ ڈرامے نہیں
ویکھنے آپ ڈرامے ویکھ کے یانیاں نو نہیں وکھانے بلکہ آپ نیکیاں کرنیاں نے بچیاں نو بھی نیکی کرن دا حکم دینا ہے آپ بھی جہنم تو آزادی پانی ہے بچیاں نو بھی جہنم تو آزاد کرنا ہے کس طرح کرنا ہے فلمہ وکھا کے تے نہیں نہ ہون گیاں بے خیائیاں کرا کے تے نہیں نہ ہون گیاں اللہ دا قرآن سنیا کر سنایا کر اللہ دا قرآن پڑھیا کر پڑھایا کر جدوں بیٹی جوان ہو جائے سورہ نور دیاں تلاوتاں سنایا کر اللہ دا قرآن بما ترجمہ پڑھایا کر اللہ دا قرآن بما تفسیر انہاں نو سکھایا کر نبی پاک دیاں حدیثاں انہاں نو پڑھایا کر ایک ماں نے کے تے ایک نسل نے کے ایک ماں باتے تے ایک نسل باتے معذرت دے نال میریاں گلاں دا غصہ نہ کرے آجے لیکن ساریاں خواتین نہیں لیکن 80% ساڈے ملک دیاں خواتین ایسیاں نے جیڑیاں آپ دی بے پردہ نے خانداناں دے خاندان انہاں نے بے پردہ کیتے گھوئے نے آپ دی بے خیا نے خانداناں دے خاندان انہاں نے بے خیائی دی اندر رولے گھوئے نے آپ بھی ڈرامے ویندیاں نے خانداناں دے خاندان بنے پینے بے نمازی بنے پینے ڈرامے تے گانے سنن والے بنے پینے نہ سونیا نہ سونیا آپ پسندر محبت کرنی ہے دین والی کرنی ہے آپ پسندر دین دا پیغام پہنچانا ہے جی میں میرے پیغمبر نے پہنچایا جی میں آمینہ دے در یتیم نے پہنچایا جی میں میرے سونے پیغمبر نے پہنچایا اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی سگا بھی آئے ہنہ دا خامند شہید ہو گیا ہنہ دا چھوٹا جیا بچائے جنہ دا نائے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ہنہ دا بچہ کڈائے چھوٹا جیا بچائے چھوٹا جیا بچائے حجے صحیح طریقے دنال بولنا بھی نہیں آندہ ہنہ نے تہیہ کر لیا میں ادھو تک اپنی دوسری شادی نہیں کرانگی جب تک میرا بچہ عالم دین نہ بن جائے یعنی کہ ایک بہانہ لگایا دوسری شادی کرنی نہیں بلکہ اپنے بچے نو عالم دین بنانا ہے تیری زندگی رہ گئی ہے اپنے بچے تے خرچ کرنی ہے بچے تی سربراہی کرنی ہے ہنم دا بچہ ذرا جناب وڈا کھویا اپنی ماں دی لتاں نو چمڑیا پہ آئے اپنے ماں دی گودی تے بیٹھا کھویا ہے انہاں دی ماں انہاں دا چیڑا بیندی پئیے تے کہندی پئیے اے میرے بچے میں ایک گل چاہنی آؤ تم بڑا ہو کہ اللہ دے قرآن دا قاری بن جاویں بڑا ہو کہ عالم دین بن جاویں مبلغ بن جاویں دین دا دائی بن جاویں اللہ سونیا میری خواہش نو پورا کر دینا ایوی ماواں نے جڑیاں اپنے بچیاں دے بارے اس طرح دیاں دعاواں کر دیاں نے اللہ میرے بچے نو عالم دین بنا دینا اللہ میرے بچے نو قاری القرآن بنا دینا اللہ میرے بچے نو حافظ قرآن تے دین دا مبلغ بنا دینا لیکن کئی ماواں ایوی کہندیاں پیاں نے جدوں ساڈا بچہ جوان ہویا انہوں میوزک والے سکول اندر داخل کرانا ہے انہوں میوزک دیاں کلاساں اٹینشن کروانیاں نے انہوں میوزک دے سبجیکٹ پروانے نے اللہ اکبر اللہ بچہ چھوٹا جہا ہوندا ہے بچہ رون لگ جاندا ہے تے موبائل تے میوزک لگا کے پکڑا دیندیاں نے بچہ چپ کر جاندا ہے جدوں بچہ بچپن تو جوان ہویا میوزک سن دیاں پھر انہیں جوان ہو کے نیک تے نہیں نہ بننا ہے اللہ میرا رب چاہے اللہ میرے رب دیاں کرامات چاہن موجزات چاہنے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دے پیغمبر فرمان دینے ایک دینے ایک عورت اپنے بچے نو لے کے میرے کل آگی سلام عرض کیتا تے کہن لگیاں محبوب سونیاں میں اپنے بچے نو تواڈے وال داخل کرانا آؤ اپنے بچے نو دین دا علم سکھان واسطے تواڈے کل لے کے آئیاں یعنی کہ آج
دے دور دے حوالے نال گل کریے تے ایک ماں اپنے بچے نو لے کے بڑے سونے تے بڑے اعلیٰ مدرسے دے اندر گئی ہے انہاں نو جا کے کہندی میں اپنے بچے نو حافظ قرآن بنانا یا عالم دین بنانا یا ساری ماں بہنا تے سارے مرد حضرات اس چیز تو واقف نسارے نے حج دے مدرسیاں دے اندر اسی اپنی بچیاں نو داخل نہیں کران دے اسی اپنی بچیاں نو داخل اس وجہ تو نہیں کران دے سانو مولوی شپ تو الرجی بڑی ہے سانو مولوی چنگے نہیں لگ دے سانو اللہ دے قرآن دے کاری چنگے نہیں لگ دے اپنی اپنی گریبان اندر نظر ڈالیے اپنی اپنی چوائساں اندر نظر ڈالیے ساڈا کنا کو دل کردا ہے ساڈا بچہ جوان ہوئے تے اسی نو مدرسے اندر داخل کران جائیے ساڈا کنا کو دل کردا ہے نا نا بچہ چھوٹا ہے اساں دل تے ارمان ایگو بنا لینے بچہ بڑا ہوئے گا انہوں فلاں سکول اندر فلاں میوزک دا سبجیکٹ پڑھاوانگے انہوں فلاں میوزک دیاں کلاساں اٹینشن کرواوانگے ساڑیاں چوائساں اینے لیکن اس وقت دی ایک مائیں اپنے چھوٹے جے بچے نو او دی عمر کنی کہے او دی عمر ہے اپنی ماں دیاں لتاں نو پھڑیا بیٹھا ہے اپنی ماں دیاں لتاں چھڑ دئی نہیں پیا کہ میں تیرے تو جدا نہیں ہونا لیکن ماں دا صبر دیکھئے ماں دا حوصلہ دیکھئے او دی ماں نے اپنا بچہ پکڑیا نبی پاک علیہ السلام دے سامنے لے کے آگیاں تے کہن لگیاں اے اللہ دے پیغمبر آج تو بعد بچہ تواڈی سربراہی دی اندر ہے تواڈی سرپرستی دی اندر ہے مینوں اے بچہ او تو واپس چاہیدا ہے جدوں اے بچہ اللہ دے قرآن دا قاری بن جے جدوں عالم دین بن جے جدوں مبلغ اسلام بن جے ساڈیاں چوائساں کی نے کیا ساڈیاں ماواں بہناں دیاں چوائساں اس عورت ورگیاں نے کیا ساڈیاں ماواں بہناں دیاں چوائساں اس بی بی ورگیاں نے نا سونے الا ماشاءاللہ کتے کتے عورتاں موجود نے جنہاں دے دل دے ارمان نے ساڈا بچہ عالم دین بن جائے ساڈا بچہ قاری القرآن بن جائے اللہ اکبر اللہ معاشرے دی سب تو بڑی تباہی ہے کہ ساڈیاں عورتاں اسلام تے چل دیاں نہیں پئیاں مینوں ایک بات یاد آ گئی صلاح الدین ایوبی دا جدوں مقابلہ بنیا یہودیاں دے نال انہاں دے سپاہ سالار بیٹھے ہوئے نے گلاں پہ کر دینے کوئی کہندا ہے اس طرح صلاح الدین ایوبی نو ختم کر دینے کوئی کہندا ہے فلاں طریقے نال ختم کر دینے کوئی کہندا ہے فلاں طریقے نال ختم کر دینے انہاں دے ایک جرنل نے گل کیتی کہ اسی مسلماناں دیاں عورتاں اندر فحاشی تے بے حیائی پھیلا دواںگے اس صلاح الدین ایوبی تو بعد دوجا کوئی صلاح الدین ایوبی پیدا ہی نہیں ہوئے گا اس صلاح الدین ایوبی تو بعد کوئی صلاح الدین ایوبی پیدا نہیں ہوئے گا اللہ اکبر یعنی کہ بچے دا نیک ہونا ماں دا بڑا اثر ہویا کردا ہے ماں دا بڑا طریقہ ہویا کردا ہے ماں دا بڑا اہم کردار ہویا کردا ہے میرا دلان میں تے کہندا رہنا وا نبی پاک علیہ السلام دا جڑا سبق ہے اللہ دے پیغمبر دا جڑا سبق ہے نبی پاک نے جو سکھلایا اللہ اکبر اللہ العلماء ورثۃ الانبیاء اتا ترجمہ کرنا اس طرح کر دیا جاواں نبی پاک دی حدیث مبارکہ دا عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین
بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ مستقبل غور قوم کا قیمتی سرمایہ مستقبل غور ہر گھڑی تمہیں دعاؤں میں شامل غور اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کا قیمتی سرمایہ و مستقبل غور ہر گھڑی تمہیں دعاؤں میں شامل غور اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو ہر برائی و خرافات سے توبہ کر لو ہر برائی و خرافات سے توبہ کر لو اپنے ایمان کو کردار کو اچھا کر لو اپنے ایمان کو کردار کو اچھا کر لو جس کی دنیا میں مثال وہ مسلمان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو بے سہاروں کی کرو بے سہاروں کی کرو شوق سے خدمت تابشیں بے سہاروں کی کرو شوق سے خدمت تابشیں در حقیقت گئی سچی عبادت تابشیں بے سہاروں کی کرو شوق سے خدمت تابشیں در حقیقت گئی سچی عبادت تابشیں ہر دکھی دل کا زمانے میں ارمان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو بے سہاروں کی کرو شوق سے خدمت تابشیں در حقیقت گئی سچی عبادت تابشیں ہر دکھی دل کا زمانے میں ارمان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ و مستقبل غور ہر گھڑی تمہیں دعاؤں میں شامل غور اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو نبی پاک علیہ السلام دا تینے آخری گل کرام تے گل نو اختتام لے کے جاوا نبی پاک علیہ السلام دیئے کہ صحابیہ انہاں دا بیٹا ایک جنگ دی اندر شہید ہو گیا کس طرح شہید ہویا ہے بڑے دردناک طریقے دنال شہید کیتا گیا یعنی کہ جناب لڑدیاں ایک اونچے جے ٹیلے دے قریب پہنچے نا اس ٹیلے دے ہوتے یہودیاں دیاں خواتین کھڑیاں نے جنہاں دے ہاتھ دے اندر جناب بڑے بڑے بھاری پتھر بڑے بڑے بھاری قسم دے پتھر موجود نے انہاں دا مائنڈ مسلمان نام دا کوئی بھی مجاہد آ جاوے وہ دے سر تے پتھر مار دے آنگے ہمیں جناب نبی پاک دا مجاہد صحابی لڑدا پہ آئے لڑدیاں اس ٹیلے دے قریب پہنچے آؤ ایک عورت نے ویکھیا
ایک اسلام دا مجاہد آ رہا ہے، ایک اسلام دا پیروکار آ رہا ہے۔ اس عورت نے پتھر پکڑیا تے نیچے سٹ دیتا، اس صحابی دے سر مبارک تے لگے آئے، صحابی دے جناب سر مبارک دے بڑی تیز چوٹ پہنچ گئی، اتنی تیز چوٹ لگی ہے، اتنی بھاری تکلیف پہنچی ہے، انہاں نے جام شہادت نوش فرما لیا۔ جدوں جناب انہاں دی لاش نو لے آندا گیا ہے، انہاں دی لاش نو گدے دی کھال دی اندر پا کے انہاں دی لاش نو جناب سار دیتا گیا، انہاں دی ڈڈ باڈی نو ختم کر دیتا گیا۔ تھی دی والدہ ماجدہ نو پتہ لگیا میرے بیٹے نال اس طرح دا سلوک کیتا ہے، انہاں دی والدہ ماجدہ آ گئیاں، ہمیں جناب نقاب کیتا ہے، حجاب کیتا ہے، اپنے ہاتھ پیر کجے گھوئے نے شریف پردے دے اندر آئیاں نے نبی پاک دے سامنے آ گئیاں، تے زبان دے اندروں ایک لفظ انجدہ نہیں نکلیا جدے تو زاگر گندہ ہوئے۔ اے عورت اللہ دین شکری کر دی پئی ہے، اے عورت واویلا تے وین پئی پاندی ہے، اس عورت دا صبر ویکھونا، ایدی تحمل ویکھونا، جوان بیٹے دی ڈڈ باڈی سامنے پئی ہوئی ہے، جوان بیٹے دی لاش سامنے پئی ہوئی ہے، بڑے صبر و تحمل دے نال نبی پاک کول آئیاں، آکے کہن لگیاں محبوب سونیاں مینوں پتہ تے لگ گیا ہے میں ایک شہید دی ماں بن گئیاں۔ لفظاں دا چناؤ ذرا دیکھیا جے، اب میں ایک شہید دی ماں بن گئیاں، یہ بھی کہہ سکدیاں سنے جی میں آج کل دیاں کئی خواتین وین پانے شروع کر دیندیاں نے، واویلا کرنا شروع کر دیندیاں نے، اللہ دین شکری دے کلمات کہنے شروع کر دیندیاں نے، اللہ دین شکری دے بول کہنے شروع کر دیندیاں نے۔ ایک بول نہیں بولیا بلکہ کہن لگیاں منو اعزاز دی گالے میں آج ایک شہید دی ماں بن گئیاں، تے اللہ دے پیغمبر سونیاں دعا کرنا اللہ میرے بیٹے دے ذریعے منو بھی جنت پہنچا دے، اللہ میرے بیٹے دا ساتھ منو دے دے۔ نبی پاک نے دعا کی دیئے، صحابہ حیران نے جدویں بی بی جان لگیے، صحابہ نے آکھیا ماں جی تواڈے تحمل تے صبر تو قربان جائیے، تواڈے اس حوصلے تو قربان جائیے۔ کئی بیبیاں جدو اپنے بیٹے دی ڈڈ باڈی ویندیاں نے، جوان بیٹا سامنے گوے، انہاں دے آنسو تے رکنے دور دی گالے، انہاں دی زبان نہیں تھمی جاندی، اللہ دے شکوے شکایتاں کر دیاں نے، اللہ دے سامنے واویلا کر دیاں نے، وین پاندیاں نے، نوغا تے ماتم کر دیاں نے۔ ماں جی تساں کیری چیز بنائی کہ اپنے بیٹے دی لاش تے تساں واویلا نہیں کیتا، تساں اپنے بیٹے دی لاش ویکھ کے اللہ دے بارے شکوے نہیں کیتے، شکایتاں نہیں کیتیاں۔ نبی پاک نے جواب دیتا میرے صحابہ آج دین دی وجہ کر کے وے، جس عورت نو دین دا پتہ ہے، جس عورت نو قرآن دا پتہ ہے، جس عورت نو میرے پیغمبر دے فرمان دا پتہ ہے، جس عورت نو کامل دین دا پتہ ہے، عورت کدی بھی اللہ دے شکوے نہیں کرے گی، کدی بھی اللہ دیاں شکایتاں نہیں کرے گی، اور جنی وڈی مردی مشکل آ جائے کدی بھی اللہ دے سامنے واویلا نہیں کرے گی، اللہ دا شکر ادا کرے گی تے اللہ کو توبہ کرنے والی بن جائے گی۔ ہاں قرآن پڑھن دے فائدے نے، میرا پیغام دے تے عمل کرن دے فائدے نے۔ اس بی بی نے جڑا سونا جواب دیتا توجہ کرے آجے، آج دیاں ماما بہنا اپنے دلاں دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے۔ آج دے خطبہ جمعہ دا سبق بڑا اہم ہے، آج
اج دے خطبہ جمعہ دا سارا نچور اس گل دے اندر ہے اس بی بی نے آکھیا صحابہ گل سنو میری میرا بیٹا میرے تو جدا ہویا ہے میری غیرت میرے تو جدا نہیں ہوئی میری شرم تے بڑم نے میرا ساتھ نہیں چھڑیا اگر میرا بیٹا ٹر گیا تے میری غیرت تے میرے کولے میری شرم تے میرا قرآن تے میرے کولے یعنی کہ اس دور دیاں بی بیاں اللہ دے سامنے شکوے کرنوں بے غیرتی سمجھ دیاں سانے اللہ دے سامنے شکایتاں تے وین کرنوں بے شرمی تے بے گیائی سمجھ دیاں سانے نبی پاک نے سنیا تے نبی پاک نو رشک آیا اللہ دے پیغمبر دیاں آنکھاں مبارکہ چوں اتھرو آگئے نے نبی پاک نے فرمایا میرے صحابہ منو پیدا کرنے والے رب دی قسمیں اس عورت نے اللہ دا کامل دین پڑھے آئے اللہ دا کامل دین پڑھ کے عمل بھی کیتا ہے اللہ اکبر اللہ آج کل دیاں عورتاں بھی انج دیاں بن جانے جی میں ماں فاطمہ جی میں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا آج دیاں عورتاں امام بخاری دی والدہ ورگیاں بن جانے آج دیاں عورتاں اس طرح دیاں نیک بن جانے جس طرح دیاں نیک میرے پیغمبر دے زمانے دیاں صحابیات سانے منو پیدا کرنے والے رب دی قسمیں اگر ایک گھر دی عورت ایک گھر دی اندر ایک عورت نیک ایک بیوی نیک تے پورا گھر نمازی بن جائے گا پورا گھر اللہ دی دین دی شاد کرنے والا بن جائے گا اللہ اگر میرا رب نہ چاہے لیکن عورتوں دین دا پتہ ہونا بڑا ضروری ہویا کردا ہے جس گھر دی اندر دین دی قلت ہے اس گھر دی اندر دیکھو گے سربراہ بے دین ہونگے باپ بے نمازی ہے اولاد بے نمازی ہے بیوی بے نمازی ہے اولاد بے نمازی ہے ماں بے نمازی ہے اولاد بے نمازی ہے اگر ماں نیک تے بچے نیک نے اگر سربراہ نیک تے بچے نیک نے آج گھران دے گھر بے نمازی کیوں بنے پہنے آج گھران دے گھر سیل میں گھر کیوں بنے پہنے آج گھران دے گھر جناب گانے سنن والے کیوں بنے پہنے آج گھران دے گھر سٹیج ڈرامے کیوں بنے پہنے آج گھران دے اندر پورا پورا ٹبر بے گیائی اندر کنج ملبوس ہے بڑا ایک ہے سربراہ بے دین بن گئے نے سربراہ اندر بے غیرتیاں آ گئیاں نے سربراہ اندر بے شرمیاں آ گئیاں نے باپ بھی بے نمازی ہے بیٹا بھی بے نمازی ہے ماں بھی بے نمازی ہے بچیاں بھی بے نمازیاں نے باپ بھی فلمہ ویندا ہے بیٹے بھی فلمہ ویندے نے ماں بھی ڈرامے ویندی ہے بیٹیاں بھی ڈرامے ویندیاں نے ماں بھی بے پردگی کر دیئے بیٹیاں بھی بے پردگی کر دیاں نے باپ بھی بے خیائی کر دائے بچے بھی بے خیائی کر دینے اس گھر دی اندر اللہ دی رحمت کیویں آوے جس گھر دی اندر باپ تو لے کے چھوٹے بچے تے چھوٹی بچی تک سارا ٹبر بے نمازی ہے سارا ٹبر بے خیا بنیا کھویا ہے سارا ٹبر بے شرم بنیا کھویا ہے نہ سونیا آ جائیے اللہ دا قرآن پڑھیے اللہ دا قرآن کی کہہ رہے ہیں فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم وَأَهْلِيكُمْ نَارًا فرمایا اپنے آپنوں بھی جہنم دی آگ تو بچانا ہے اپنے عزیز و اقاربینوں بھی جہنم دی آگ تو بچانا ہے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دا پیغام اللہ دے پیغمبر دا درس کیا گئے اللہ دے پیغمبر نے ایگو پیغام دیتا اللہ اکبر اللہ وہ سارے جنگ دے معلم میرے مصطفیٰ
جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے رب دی جنت نو رستہ ہے جاندہ کرا چھاڑ مرشد نے سانو دسا چھوڑے ہوئے اس دی تعلیم داغے اثر دوستوں ہے جو صدیق بنے ابو بکر دوستوں اس دی تعلیم داغے اثر دوستوں ہے جو صدیق بنے ابو بکر دوستوں سارا کنبہ قبیلہ تے مال و زر سارا کنبہ قبیلہ تے مال و زر سونے مدنی تو سارا لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے سارے جگ رہتے رولے کیویں غسنل سونے آقا سکھائی گئے ایک گل حق و باطل دا جھگڑا جو آج ہے پیا حق و باطل دا جھگڑا جو آج ہے پیا سونے مدنی ازل تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ بدوانو کلمہ پڑا چھوڑے رب دا قرآن پر ہے کیتا بیان اس دی وغدانیت داغ کیتا اعلان رب دا قرآن پڑھے ہے کیتا بیان اس دی وغدانیت داغ ہے کیتا اعلان جیڑے حجڑا تے شجڑا نسان پوج دے جیڑے گجڑا تے شجڑا نسان پوج دے سونے ایک دب دے دارے تے جھکا چھوڑے جیڑے گجڑا تے شجڑا نسان پوج دے سونے ایک رب دے دارے تے جھکا چھوڑے اللہ کو دعا ہے اللہ تعالیٰ سانو اس طرح دے مثالی مرد بنن دی توفیق عطا فرمائے جنہ دا ذکر قرآن و حدیث اندر آیا اس طرح دیا مثالی خواتین ساڑیاں عورتانو ماما بھینانو بنا دے جس طرح دا ذکر قرآن و حدیث اندر آیا اللہ کو دعا کرنے اللہ تعالیٰ میرے سمیت سبنانو عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین